اونٹاں وانگ بن کے سواری جھک جامدا خوش ہو کے مدنی نو موڑیا تے چاندا پیراں وچوں پتھراں تے رت پئیے وگدی پیراں وچوں پتھراں تے رت پئیے وگدی خوش ہو کے آکے اے سوار وکھرا سال کا مخار مدنی دے یار اے غم خار وکھرا چور طالب علم پہلے پہلے غار وچ دتیاں بہاریاں سبحان اللہ پہلے پہلے غار وچ دتیاں بہاریاں پہلے پہلے غار وچ دتیاں بہاریاں علماء تو سمجھتے ہیں جو غار پہلے صدیق گئے پھر نبی سبحان اللہ اللہ وجہ کی اللہ کہنے میں اکارے والے نو دسنا چاہتا جتا غار پہلے صدیق گیا پھر نبی آیا اسی طرح تیرے دل جن دیر تک صدیق نہیں آتا سبحان اللہ اونی دیر تک تیرے دل نبی نہیں آنا پہلے پہلے غار دتیاں بہاریاں چولا پار پار بند کر غار ساریاں چولا پار پار بند کر غار ساریاں بچ گیا ایک جو سراغ پیر رکھ کے بچ گیا ایک جو سراغ پیر رکھ کے بن بیٹھا ہن پیردار وکھرا